تھوڑے ٹائم دے اندر بڑی باکمال گفتگو کی تھی اور اونا دی بات نو میں اگے چلاندیا ہویا کہ جس جگہ تے پیغمبر دی حدیث آ جائے اتھے کائنات دے کسے امام دی بات بولو بولو امام دی بات نہیں چل دی، کسے مفتی دا فتوہ کسے دی قیاس رائے نہیں چل دی۔ حدیبیہ دا مقام ہے، توجہ ہے سارے میں بہت ٹائم نہیں لینا، پریشان نہیں ہونا، بعد مولانا بلال معاذ صاحب بیٹھے نے انہاں دی گفتگو ہوئے گی۔ حدیبیہ دا مقام ہے، 1400 دا لشکر پہنچے ہے حدیبیہ دے مقام تے، پیدل چل کے صحابہ آئے، مکے والیاں کو پیغام بھیجیا کہ اسی تھانوں عمرہ نہیں کرن دینا، بیت اللہ دا طواف صفا مروہ دی سائی نہیں کرن دینی۔ نبی علیہ السلام حدیبیہ دے مقام تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے کہ جاؤ جا کے عمر انہوں نے سمجھا کے آؤ کہ اسی کوئی آلات حرب و ضرب نہیں لے کے آئے، اسی لڑن واسطے نہیں آئے، اسی تے بیت اللہ دا طواف کرنا آئے ہیں، صفا مروہ دی سائی کرنا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ فرمان لگے اللہ دے رسول منو نہ بھیجو، میرا تے مشرکان دا اگے ہی اٹ کھڑکا چل دا ہے، اگر کہے بندے گل کیتی میں بندہ ٹپا دینا ہے تے پہلی نالو اگلی وج جانی، کوئی سمجھ آؤں دی جے پہی کہ کوئی پچھلی نالو اگلی وج جانی ہے، بندہ میں ٹپا دینا ہے، میں کہتی گل برداشت نہیں کر۔ تو لہٰذا بہترین جڑا انسان ہے نا وہ حضرت عثمان ہے رضی اللہ تعالیٰ، انہاں نو بھیجو، انہاں نہ کوئی اچھی بھی بولے نا، اللہ نے قدرتی طور تے حضرت عثمان نو حلیم التبا بنایا، یہ کوئی گل نہیں کر دے، گرم ہی نہیں ہوندے، انہاں دا مزاج جڑا ہے بڑا بردواری والا ہے۔ حضرت عثمان نو بھیج دیتا گیا، ہن جڑے مکے والے نے حضرت عثمان دے رشتہ دار نے، انہاں کہا عثمان آ بھائی جم جم آ بیت اللہ دا طواف کر، تینوں کنے روکنا ہے؟ تو نبی علیہ السلام دے سفیر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے کی جواب دیتا ہے، سرکار جے نہ ہون میں نہ طواف کرساں، محبوب نال جیساں محبوب نال مرساں، سرکار جے نہ ہون میں نہ طواف کرساں، محبوب نال جیساں محبوب نال مرساں، کتنا قدر ہے عثمان دے دل اندر سوہنے مصطفیٰ دا، عرش بری تے چرچا عثمان با یادا۔ حدیبیہ دے مقام تے صحابہ آپس دے اندر بہ کے گلاں کر دینے کہ حضرت عثمان نے طواف کر لیا ہوئے گا، سائی کر لئی ہوئے گی، زمزم پی لیا ہوئے گا، آمینہ دلال جناب محمد الرسول اللہ، ادھی آواز سادہ کر دے ڈبلی شمنے بند۔ آقا فرماندے نے عثمان مر سکتا ہے، ساڑھے تو بغیر بیت اللہ دا طواف نہیں کر سکتا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میرے محبوب نے صحابہ نوے فرما دیتا ہے، ادھروں افواہ پھیل جاندی ہے عثمان نو شہید کر دیتا گیا ہے، تے حدیبیہ جیڑا مکے تو 40 کلومیٹر ہے، تے میرے آقا فرماندے نے آؤ میرے ہاتھ تے بیعت کرو، عثمان دا بدلہ لین تو بغیر اسی واپس جانا نہیں۔ ذرا غور کرے آجے، ایسرا ہاتھ میرے نبی دا ہے، اتے ہاتھ میرے ابو بکر دا آیا ہے، اتے عمر دا آیا ہے، اتے علی دا آیا ہے، طلحہ زبیر ساتھ سعید دا آیا ہے، تے عرشاں تو آواز ہوں دیئے سونیا اینا بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے کیتی ہے۔ انما یبایعون اللہ
اگے فرمایا ید اللہ فوق ایدیہم، میرے محبوبہ اینا دے ہاتھ تیرے ہاتھ دے اتے نے تے اینا دے ہتھاں دے اتے میں عرشاں والے رب دا ہاتھ ہے۔ ہن جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان او ہاتھ کدی بھی جہنم چ جا سکدے۔ اونچی بولو۔ ایتھے دجی گل اے وے اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ پھر بیعت کیوں لئی؟ تے مولا فرماندے نے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، بول دے نہیں پہ، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے، اوپر اونا دے ہاتھ ہے ساڈا یہ سانو بڑے پیارے۔ روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو۔ قرآن آندہ جڑے نبی نو دی کشتی جب بہ گئے او جنتی نے تے جڑے نبی دے روضے ہی سو گئے، او بولو دے صحیح، جڑے نبی دے روضے ہی سو گئے او بھی جنتی نے۔ روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو، اوے کہرو رین اونا دے دشمن تے نئی مقام اونانو۔ آواز ہوندی ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ ادھروں بیعت ہو جاندی ہے، ادھروں مکے چ اطلاعاں پہنچ جاندیاں نے۔ مشرک ڈرپوک بھی ہوندا ہے تے مشرک چلاک بھی ہوندا ہے۔ اینا سہیل نامی آدمی نو بھیجیا ہے جا جا کے صلح کر کے آ۔ سہیل حدیبیہ دے مقام تے ہوندا ہے تے آقا فرماندے نے سہیل کیویں آیا ہے؟ اے جی میں صلح دا پیغام لے کے آیا ہاں۔ تے آقا علیہ السلام نو فرمانا چاہیے دا سی بھئی سانو تسی بیت اللہ دا طواف کرن دے ہو، صفا مروہ دی سائی کرن دے ہو، تھوڑی ساڑی صلح ہی صلح۔ لیکن آقا فرماندے نے سہیل تیریاں کی شرائط نے صلح دیاں؟ وہ آندہ جی پہلی شرط ہے وے تسی ایتھوں واپس جاؤ مدینے تے اگلے سال پھر عمرہ کرنا۔ آقا فرماندے نے ٹھیک ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ فرمان لگے اے شرط میری عقل دے خلاف سی کہ اسی ان پیدل چل کے مکے دے قریب آئے ہیں تے عمرہ نہ کریے وے واپس ٹر جائیے۔ جو آندے نہیں یہ حدیث میری عقل کے خلاف ہے ہم نہیں مانتے۔ وہ بولو آندے نہیں کہ نہیں؟ یہ حدیث میری عقل کے خلاف ہے ہم نہیں۔ عقل دا نا دین نہیں، دین دا نا عقل ہے۔ عقل دین دے تابع وے، دین عقل دے تابع نہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے عقل آندی یہ پیر تھلیوں زمین تے لگ دا ہے، مسا تھلیوں کرو۔ دین کہندہ پیر تے اتو مسا کرو۔ ہن دین دی مننی ہے، عقل دی نہیں مننی، کیونکہ عقل دین دے تابع وے، دین عقل دے تابع نہیں۔ حضرت عمر آندے نے جرت نہیں، میری عقل دے خلاف سی یہ بات کہ ہن عمرہ نہ کریے واپس چلے جائے۔ لیکن آقا دے چہرے دا جلال تے جمال ہے بولنا تے دور دی گال، نظر بھی پیغمبر دے چہرے تے نہیں ٹک دی۔ دوسری شرط وہی آندہ دوجی شرطے وے تھوڑا بندہ ساڑھے اللہ آ گیا واپس تے جی ساڑھا تھوڑے اللہ ٹر گیا تو ہم فوراں دینا ہے۔ آقا فرما دے بھی ٹھیک ہے۔ حضرت عمر آندے نے بڑی عجیب صلح ہے، یہ ساریاں انہاں دی منیاں جان ڈیاں نے، اپنی کوئی بھی نہیں منوان دے۔ لیکن عمر آندے نے اتھے پھر بولن دی اور بھی شرائط طے ہوئیاں مختصر۔ نبی علیہ السلام نے صلح نامے دے سین کیتے تھے انہوں کہہ لیا بھی تو ہی کر،
انہیں صلح نامہ پڑھیا نا تو آندا میں نہیں کرنے. فرمایا کیوں؟ ساریاں شرطاں تیریاں منیاں نے, اپنی تو ایک بھی نہیں منوائی, تو سین کیوں نہیں کرنے؟ ہن جڑا مشرک نے جواب دیتا ہے, سنو نبی دا کلمہ پڑھنے والوں, مشرک دی گل سنو کی آندا ہے. آندا ہے جی اتے لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم, تے تھوڑا ساڈا رولا ہی یہ وے, آہاں تھانو محمد بن عبداللہ منیا, محمد رسول اللہ نہیں منیا. یہ کون کہہ رہا ہے؟ مشرک. اگر تھانو اسی محمد رسول اللہ مان لئیے پھر لتبانا, پھر سانو تھوڑی اتباع کرنی پہے گی, تھوڑے پیچھے چلنا پہے گا. ہن مشرک نو پتہ ہے محمد رسول اللہ مان لیا دے پیچھے چلنا پینا, پر کلمہ پڑھ سلمان نو تے نہیں نہ پتا, یہ تے رسول اللہ بھی منی جاندہ ہے تے نبی دی حدیث دی مخالفت بھی کری جاندہ ہے. وہ بولو ہے کہ نہیں اس طرح؟ آج حدیث پیش کرنے ہیں, ہمارے امام کا قول یہ ہے ہم نہیں مانتے, ہمارے امام کی فقہ یہ ہے ہم نہیں مانتے. حدیث ٹھیک ہے, میرے امام کی قیاس اور رائے کے خلاف ہے. اصول کرخی یہ کتاب ہے چھوٹی جی, مدارس چ پڑھائی جاندی, وہ دے قول درجے اگر قرآن دی آیت دے مقابلے چ امام دا قول آئے گا, آیت منسوخ سمجھی جائے گی. حدیث امام دے قول دے مقابلے چاہے گی, حدیث امام دے قول نہ ٹکرائے گی, حدیث منسوخ سمجھی جائے گی. جال حق مفتی احمد یار خان نعیمی نے لکھے ہے, القرآن والحدیث یضلان, قرآن حدیث سے گمراہ کر دے الا بالمجتہد, جڑا فتوہ دین والا مفتی انہوں گمراہ نہیں کرتا. ان کی دی گل مننا گے, وہ آندہ ہے قرآن حدیث دی گل نہیں, امام دا قول منیا جائے گا. یہ آندہ ہے جنہیں نبی دا کلمہ پڑھیا محمد الرسول اللہ منیا ہے, یہ نبی نو رسول اللہ من کے رسول اللہ دی نہیں مندہ پیا. تے مشرک کہہ رہا ہاں رسول اللہ منیا ہی نہیں, جے من لیا پھر سانو تیرے پیچھے چلنا پینے, لتبانا, سانو تھوڑی اتباع کرنی پینے. تے آقا فرماندے نے علی یار اتو محمد رسول اللہ مٹا دے. تے حضرت علی آندے نے محبوب جی میرا ہاتھ کٹیا جا سکتا ہے, میں رسول اللہ نہیں مٹا سکتا. تے ساڑھے ہون ربیع الاول دے ویچ مولوی وڈے وڈے کیک بنا کے اتے محمد رسول اللہ لے کے چوریاں نہ کٹن دے. بولو کٹ دینے کے نہیں پے؟ میں کہا مولوی تینو گاش نہیں پہ گیا, اور تو مر نہیں گیا کہ پیغمبر دے نا تے چھری چلان دیا, تینو گاش نہیں پہ گیا. میرا مسلک سن, ایک پاسے تختہ دار ہوئے, جیل ہوئے, ہتھ کڑی ہوئے, گولی ہوئے, تلوار ہوئے, کھنجر ہوئے, ایک پاسے محمد دی میم ہوئے. کوئی دنیا دا آدمی کہے محمد دی میم تے چھری رکھ, مر جاواں گا, محمد دی میم تے چھری رکھنی بھی گوارا نہیں کرا. نعرہ تکبیر, شان مصطفیٰ, عظمت مصطفیٰ, صداقت مسلک حق اہل حدیث, شیر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب. ساڑھا تے ادب ہے وے, تے تیرا ادب کی ہے, تو کیک کٹ کٹ کے لوکاں نو کھوانے ہوتے نبی دا نا, پھر ایتھے کی رکھیا ہوندہ نا, وہ کی لایا ہوندہ نے نالین مبارک, نالین ہے نا, لہیا نے نا جوتی, ایک ہی ہے جی نالین, تو تے نا کی دا لہیا ہے, بولو اتے نا کی دا لہیا, بول دے کیوں نہیں, اتے نا نبی دا لکھیا ہے, تے ہے کی ہے. میں کیا مولوی اپنی جتی تے اپنے پیو دا نا تے منو لکھ کے بخا درا, تو اپنے پیو دا نا جتی تے لکھنا پسند نہیں کردا, تے نبی دا نا جوتی تے لکھیا ہی. روضہ رسول کتھے بنایا ہے, تھلیوں دی نارا گزر رہا ہے, گٹراں دا گندا پانی اتے روضہ رسول رکھیا ہے. روضہ رسول دی جگہ گٹر ہے, روضہ رسول دی جگہ کیڑی ہے, ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. اور جنت روضہ رسول, تیریاں گندے نالے نہیں. میرے کو تصویر موبائل چاہے, تھلیوں دی گندا نالے اتے روضہ رسول رکھیا, اتے ماڈل بنا کے رکھیا بیت اللہ دا. اور ظالمہ کیڑی کیڑی تیری گستاخی میں بیان کرا, مجھ پہ ظاہر ہے آپ کا باطن, میرا منہ نہ کھلواؤ کہ میں وہابی ہوں. اور گستاخ دے لیبل سانو دا وہابی گستاخ نے,
تے گستاخی آپ کرنا ہے، کھانا کھیر آپ پہ ملنا کٹے دے منہ تے میں کٹا ہی نہ حلال کر چھڑاں گا. وہ بول دے نہیں یار. آئیے آمینہ دلال جناب محمد الرسول اللہ کہہ دو صلی اللہ علیہ وسلم نے ایسا کر کے نا اتے ہمیں لکیر پھیری محمد رسول اللہ تے نا صلح ہو گئی ہے. صحیح بخاری ہے حضرت عمر اٹھ دے نے سدھے ابو بکر دے خیمے چ. ابو بکر یار کو صلح دی سمجھ آئی ہے اے کی ہویا ہے ساریاں گلاں انہاں دیاں منیاں نے اپنی ایک بھی نہیں منوائی. تے آ دوویں جنے مل کے نا تے ذرا اللہ دے نبی نال گل تے کریے. میں کیا واہ صدیق میں تیری فہم و فراست تو جگ وار دیا. کون صدیق ہے جنہوں نبی نے 27 مرتبہ جنتی آکیا زمانے میں. کتنی مرتبہ 27 مرتبہ جنتی آکیا اور 17 نمازاں نبی دے مصلے تے پڑھائیاں نبی دی زندگی چ. بیمار ہوئے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو کبو نماز پڑھائے. امام بخاری نے حدیث صحیح بخاری چ 27 مرتبہ لے کے آئے 27 باپ بننے اس حدیث سے. فرمایا مرو ابا بکر فلیصلی. حضرت علی موجود نے مسجد نبوی چ، حسن موجود، حسین موجود، چاچا عباس بولو عقیل موجود. لیکن علی نے اعتراض کیتا، حسن حسین نے ابو بکر دی امامت تے اعتراض کیتا، چاچے عباس عقیل نے اعتراض کیتا نہیں. تو کون اعتراض کرنا بولو. اور آخری ایام نے آقا فرماندے نے عائشہ ذرا باری دے پردے نو پرا کرنا میں ویکھا کون صدیق دے پیچھے نماز نہیں پڑھتا. میں دیکھا تے صحیح صدیق دے پیچھے کون کھڑا نہیں ہوندا. اعتراض کیتا فرمایا اللہ دے رسول عمر نو کہہ دیو نماز پڑھائے. فرمایا نہیں عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس. پھر اما عائشہ نے عمر نو کہو. پھر کیا مرو ابا بکر فلیصلی. پھر تیسری دفعہ کیا اما عائشہ عمر نو کہہ دیو دا دل سخت ہے انہاں دا ابو دا دل نرم. میں کہا رب بار بار عائشہ کو کیوں کہلا رہا ہے؟ اللہ گل پکی کروا رہے نے، ذرا گل پکی ہو جائے. اور میں چیلنج کر کے جا رہا کوئی دنیا دا ذاکر حویلی بہادر شاہ جنگ دا نہیں ایران چو آئے صرف ایک حدیث صرف ایک حدیث صرف ایک حدیث میں بار بار کہہ رہا حضرت علی دے کولوں کوئی ثابت کر دے علی نے ابو بکر دی امامت اور خلافت تے اعتراض کیتا ہوئے میں اس ذاکر نو ایک پلے چ بٹھا کے وہ دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا میں پوری زندگی مسلک اہل حدیث تے اسٹیج تے نہیں آواں گا. للکار ہے للکار ہے. دوویں اچھو کے جواب دو. للکار ہے للکار ہے. شیر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب. علی نے اعتراض نہیں کیتا نہ خلافت تے نہ امامت تے. صرف ایک حدیث لے کے آؤ. 2 4 10 20 دی گل نہیں میں کردا. صرف ایک حدیث پوری کائنات دے ذاکراں نو چیلنج. اور میں چیلنج کسے کمرے چ بیٹھ کے نہیں کردا پیا. کیمرہ موجود ہے اور ایک کانفرنس اعلان کر رہے ہیں. جاؤ ایک حدیث لے کے آؤ. اعتراض نہیں کیتا. اعتراض کیتا ماں عائشہ نے. میں کہنا ماں عائشہ بھی نہیں کیتا، کروان والے رب نے کروایا. ہائے ہائے. فرمایا نہیں آقا عمر نو کہہ دیو. آقا فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا، رشتہ رب ڈائریکٹ کہہ رہا ہے یا باللہ و یا بالمومنین. عرش دا رب بھی انکار کر رہا ہے، زمین والے بھی انکار کر رہے نے. کسے نو میرے مسلے دے اتے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کرنا. آج کوئی لے کے تے آؤ، کوئی وخاؤ تے صحیح. اور ایک بات اور سن لو. سنن نبی داؤد کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61. یہ تھے بھی آقا بیمار ہو. بلال آئے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ. ہائے ہائے ہائے. آقا فرماندے نے بلال کسے نو کہہ دیو نماز پڑھائے. بلال آندے نے مسجد نبوی چ نظر ماری، صدیق نظر نہ آئے. حضرت عمر نظر آئے. فرمایا عمر تسی نماز پڑھاؤ.
عمر مسلے دے کھلوتے عمر دا طبی طور تے آواز اچھا سی عام بھی بولتے سننا طبی طور تے آواز اچھا سی ہولی بولن پھر بھی لگتا سی جو بندہ کنی اچھی بول رہے ایویں نبی نے مانگ کے نہیں لیا رب کو عمر علامہ سلیبی نے لکھیا چمڑا پیر تھلے رکھیا 7 بندیاں کیا میرے پیر تھلے چمڑا تے کھچو 7 بندیاں نے زور لایا چمڑا ٹوٹ گیا عمر دے پیر تھلے نہیں نکلیا جتھے عمر نہیں ہوتے موت ہے جتھے عمر نہیں ہوتے قبر ہے عمر نو کتھوں کتھوں کڈو بچے نو داخل کران جاندا ہے وہ پوچھدا کنی عمر ہی بچے دی کہ دا پیو فوت ہو جائے کنی عمر سی تیرے باپ دی بولو من عمر نو عمر دراز ہوگی شاءاللہ روے عمر دا دردی میں تے ویکھیے عمر دے در تے لکھان دی عمر سمر دی عمر دی شان پوچھنی ہے حسین کو لو پوچھ جدے کرتی ہے حیدر دی حیران ہے یوسف مسروری بنا عمر دے تیری کیویں پئی ہے عمر گزر دی یہ عمر نہیں تھے موت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کہا اللہ اکبر آواز حجرے چ گئی جگاں دے پیر اپنی چار پائی تو اٹھے چہرہ سرخ ہو گیا غصے دے نال تے جیڑی باری مسے نبوی جو کھول دی ہے میرے پیغمبر ہو دینا منہ لگا کے آنے لا لا نہیں نہیں اینا صدیق اینا باری دے نال منہ لایا اندر نماز ہو رہی ہے جدو عمر دی آواز اینا صدیق میرے صدیق کتے نے ہن نماز ہو رہی ہے نماز مکمل ہو گئی ابو بکر بھی تشریف لائے ابو بکر نے پوچھا کتے گئے سو صحابہ نے سارا واقعہ سنایا ہے حجرہ عائشہ دے اندر میرے صدیق جاندے نے آقا فرماندے نے ابو بکر ابن ابی قحافہ کتے گئے جو سونیا مدینے تو باہر گیا سا کوئی کام سی کو صلح کران واسطے نماز پڑھی فرمایا نہیں فرمایا جاؤ صحابہ نو کٹھا کر لو نماز دوبارہ پڑھا دیو حوالے دا ذمہ دار میں وہاں یہ حوالہ انہا مضبوط ہے پہاڑ بھی انہیں مضبوط نہیں فرمایا نماز دوبارہ پڑھا دیو حضرت ابو بکر آندے نے محبوب جی نماز تے عمر نے پڑھا دیتی ہے فرمایا منوں بھی پتہ ہے لیکن ابو بکر تو دوبارہ پڑھا تیری فرضی ہو جائے گی یہ نادی نفلی ہو جائے گی میں آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مسلح دا وارث میرا صدیق ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عمر میں نہیں جانا تو آپ ہی چلا جا تسی کیوں نہیں جانا بھائی ابو بکر آندے نے ہوا رسول اللہ او اللہ دے رسول نے میں نہیں عمر جانا حضرت عمر بڑے دلیر آدمی نے رسول اللہ دے خیمے آقا فرماندے نے عمر کیویں آئے ہیں سونیا محبوبہ سی آکھتے ہیں حقتے ہیں مشرقین مکہ باطلتے نے انہاں نہ لڑدے سی مر جائیے کتے جاواں گے جنت چو جان گے جہنم پھر سونیا ایڈی لیف کے صلح کرن دی لوڑ کا دی سی آقا فرماندے نے عمر انی رسول اللہ عمر آندے نے ادھر جانا ہوا رسول اللہ ادھر ہونا انی رسول اللہ تے نال ہی آقا فرماندے نے عمر کان کھول کے سن لے اے صلح میں اپنی مرضی نہ کیتی میں عرش والے دی مرضی نہ کیتی ہے حضرت عمر کہیں دے نے میرے پیرا تھلے زمین نکل جاندی ہے زمین تے اسمان دا کلابہ ایک ہو جاندہ ہے فرمایا عمر تو بڑا بڑا کبیرہ گناہ کر بیٹھے ہیں جڑا نبی دی حدیث دے سامنے اپنی عقل پیش کردہ رہے ہیں نبی دی حدیث دے سامنے اپنی قیاس اور رائے پیش کردہ رہے ہیں نبی دی حدیث دے سامنے اپنا قول اپنا فتوہ پیش کردہ رہے ہیں اے میرا مسلک ہے اے میرا منہج ہے اے میری دعوت ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بڑیاں بڑیاں جنگاں چیز سالے ہے بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں نے اللہ حدیبیہ والا میرا کبیرہ گناہ جڑا معاف کر دے جڑا پیغمبر دی حدیث دے سامنے میں اپنی عقل قیاس رائے تے اپنا فتوہ پیش کردہ رہا اے میرا مسلک ہے اے منہج ہے اے دعوت ہے نبی دی حدیث دے سامنے عمر دا قول نہیں چل سکدا میں تیرے امام دا قول کیویں چلن دیاں نبی دی حدیث دے سامنے عمر دی عقل نہیں چل سکدی میں تیری عقل کیویں چلن دیاں
نبی دی حدیث دے سامنے عمر دی قیاس رائے نہیں چل سکتی، میں تیری قیاس رائے کیویں چلن دیاں؟ نبی دی حدیث دے سامنے عمر دا فتویٰ نہیں چل سکتا، میں تیرا فتویٰ کیویں چلن دیاں؟ جتھے نبی دی حدیث آ جائے گی دنیا دے قول قیاس رائے فتوے سارا کچھ ٹھکرا دیتا جائے گا، محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ حضرت عمر دی عدالت لگی، ایک بندہ آن کے آندہ عمر جی ایک عورت ہے انہیں حج دے مناسک نو پوریاں کر لیا ہے، حج مکمل انہیں کر لیا ہے، آن لگے ہیں حاجی طواف الوداع کر دینے، تو انہیں طواف الوداع کرنا ہے عورت نے، تو انہوں مخصوص ایام شروع ہو گئے، وہ طواف الوداع کر کے آئے گی کرن تو بغیر۔ حضرت عمر فرمان لگے اتھے ہی رہے، وہ مخصوص ایام تو فارغ ہوئے طواف الوداع کر کے آئے۔ وہ صحابی ہے گواندہ جرا مسئلہ پوچھنا ہے، وہ بھی صحابی ہے، وہ کہندہ ہے نبی علیہ السلام دی حدیث ہے کہ عورت طواف کرن تو بغیر ہی آ جائے۔ حضرت عمر رضی اللہ ویکھ کے آندے جب تو میرے کو مسئلہ پوچھنا ہے تینوں حدیث دا علم ہے ایسی؟ آندہ جی جلال نو کیا کوڑا لے کے آوے؟ آندہ جی کوڑا کرنا جی، فرمایا تینوں سزا لگا دین۔ آندہ جی وہ کہا دی صحابی دا کو جواب سنے وہ کہا دی میں تھوڑے کو مسئلہ پوچھیا تساں اپنی قیاس رائے اور عقل نہ فتوہ دیتا ہے کہ وہ اتھے ہی رہے مخصوص ایام تو فارغ ہوئے طواف الوداع کر کے آئے۔ میں حدیث سنائی ہے کہ نبی پاک نے فرمایا طواف کرن تو بغیر ہی آ جائے، اپنی قیاس رائے عقل نو نبی دی حدیث تے فقیت دے رہے ہو، مینوں حدیث سنان دی وجہ تو کوڑے مار رہے ہو۔ حضرت عمر فرمان لگے تینوں حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مارن، تینوں آج کوڑے اس وجہ تو مارن لگا تیرے کو محمد دی حدیث موجود سی تو عمر دے دروازے تے لین کی آیا۔ اور کو سمجھ آئی جے کوئی نہ تو عمر دے دروازے تے لین کی آیا، تینوں کوڑے اس وجہ تو مارنے نے۔ اور اعلان کیتا ہے امام زہبی نے سیر و علام النبلاء چ لکھیا ہے، اعلان کیتا ہے کہ آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے آئے گا، عمر اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے گا۔ تے آج عمر زندہ ہوندے تے ویلی بہادر شاہ دے کھمبیاں دے تے جھنگ دے کھمبیاں دے بڑے بڑے تگڑے مولوی ٹنگے ہونے سے بول جڑے آندے نے حدیث ٹھیک ہے لیکن امام دی تقلید بھی تے ٹھیک ہے آندے نہیں۔ ایک نو میں کیا تو مقلد ہے یا مقلد ہے، لد لد چی پھنس گیا پہ ہوں لد کان کے لد کان سمجھ آؤں دی مقلد آندے کینوں نے پتا جی، مقلد آندے نے جی دی تقلید کیتی جائے تے مقلد آندے نے جڑا تقلید کرنا لے تے مقلد دا معنی ہوندہ ہے لائی لگ جدے نہ لگی گلی او دے نہیں ٹوڑ چلی، انہوں دلیل دلول دی کوئی لوڑ نہیں ہوندی۔ بول دے یہ دی مثال میں ایویں دینا ہونا نا، کتا ایک کھوج ڈگ پیا تے مولوی صاحب دے کول بندے کٹھے ہو گیا پنڈ دا پورے دا ایک کوئی کھوئے سارا پانی پنڈ دے لوگ ایتھوں ہی پیندے نے، تو کتا کدھر آنو ڈگ پیا؟ آندے نے مولوی جی مسئلہ دے دسو بھی کتا ڈگ پیا ہن کی کریے؟ انہوں نے کہا 100 بوکا گن کے کڈو پھر پانی پاک ہوئے گا۔ انہوں نے 100 کڈیا، کہنے لگے جی بو نہیں گئی، انہوں نے کہا 100 اور کٹ دیو، بو نہیں گئی، انہوں نے کہا 100 اور کٹ دیو، وہ کہنی 300 کر چھڑیا بو گئی نہیں، انہوں نے کہا کتا کڈیا جے نہیں ہو تو ویچی پیا۔ سن کے دے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے، بڑے آنکی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے؟ کہن لگا تسا سارا وس کر چھڑیا، یہ تے دسو خوہ وچوں کتا ویجے کڈیا۔ مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے، کہن لگے مولوی جی کتا جے ویچے، جنہ چر خوہ وچوں کتا بار آئے نا پانی پاویں سارا کڈو بو وچوں۔ ایہو حال ہو گیا ہے دین والے خوہ دا، یہ دے وچوں آؤندہ ہے ببو کا بدبو دا، دین والے خوہ دا نہیں پانی صاف رہ گیا، یہ دے وچ کتا تقلید دا پہ گیا۔ اورا پران جاؤ گے ایہو حال روے گا، پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا۔ اورا پران جاؤ گے ایہو حال
روے گا پانی صاف پینا ہی مدینے جانا جتو ابو بکر عثمان پیندے رہے نے عمر نالے علی جے جوان پیندے رہے نے دین والا کھوجو وکرا لو آئے گا حشر نو نکماؤ پیاسا مر جائے گا دوستا تو کم دی گل کیوں نہیں مندہ اتھے اکو یہ حوض مدینے والے چندہ لین لگی ہوئے گی یہ ویچ کھڑے ہونگے کئیاں امامہ اتھے ٹھوٹے بڑے ہونگے مانگ پین کے چٹ جنہیں اپنا نگانا ہی دس کملیا انہیں تینو کی پیانا ہی سارے امامہ دے خیال دلاوی چو کٹ دے پھڑ لے مدینے والا باقی سارے چھڑ دے انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا حدیث آ جائے مومنہ دئی انہوں نے سنوی لیا تے منوی وہ چونکہ چنانچہ یونین تکاتے نہیں سناندہ تو یہ حدیث ٹھیک ہے چونکہ مغرچے اگرچے پتہ نہیں کی آندے نے کہ نہیں زمین دی ترتی تے اگر اہل حدیث نہ ہوندے پھر 650 حدیث رفع الیدین کرن دی نہ حدیث تے عمل کون کردا مولانا سلفی صاحب 650 حدیث جزء رفع الیدین لکھی ہے مولانا خالد گرجاکی ہے وہ دے 650 حدیث لکھی ہے جنہ چو ایک بھی اللہ دے فضل نہ ضعیف نہیں تے نا کرن دی ملا علی کاری نے الموضوعات القبرہ چ لکھی ہے ایک بھی ٹھیک نہیں ایک بھی ٹھیک نہیں کلوہا باطلو ایک دی سند بھی ٹھیک نہیں مولویاں دا علم کتھے مکدہ ہے پتا جی شریر کوڑے دیاں دمہ دی طرح ہاتھ نہ لاؤ یہ تھے تے ایک اگلے دن پہ آپ مفتی بیان کرے پہ قد افلح المومنون الذین هم فی صلاتهم خاشعون اپنی نمازاں خشوع خضوع کرو عبداللہ بن عباس کی طرف مائل کر کے انہاں کہا جی رفع الیدین نہ کرو خشوع خضوع ختم ہوتا ہے میں کہا مولوی کدی تو میرے کول مار مار کے چھتر نہ تیری اول کٹ دیا اولو دے پٹھے ہو یا شریر کوڑے میں کہا نبی دے پاک تھانو کوڑے دی دومنا تشبیح دے رہا تو مر نہیں گیا پیغمبر دی پاک سنت رو تو نالے جابر پھر سمرہ دی حدیث بیان کر دے اور صحیح مسلم دی یہ دے وچو اگر کوئی مولوی دنیا دا ترک رفع الیدین اس حدیث جو ثابت کرے نا میں اس مولوی دی ساری زندگی جتیاں چکن واسطے تیار رفع الیدین کیویں کری دی ایسرا تے صحابہ جدوں اتحیات تے بیندے سنا سلام پھر لگا السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ اصل حدیث ہے سلام پھیرن دے وقت صحابہ میں آچو تے پوشل جڑی ہے نا ایویں ہل دیئے ایسرا نہیں ہل دیئے رفع الیدین ایویں ہوں دیئے اینا دے کار کوئی کوڑا ہونا جدی ایویں ہل دیئے کوئی آندہ جی کچھاں جو بوت رکھ کے نمازاں پڑھ دے سن کوئی حدیث بیان کر دو کچھ جو بوت رکھنا یہ حدیث کو مولوی منو بخائے اے پورا مرکزی ہو دے نال آ دیا گے جاؤ میرے کلپ لاغے نا مولوی منو گالاں بڑیاں کر دے میں رفع الیدین میں قرآن پڑھ کے کیا میں کیا شاہ صاحب نے کیا سید سبتین شاہ قرآن پڑھ کے ایسا کیا پھر نبی نے ایک رکوع بھی رفع الیدین کرن تو بغیر نہیں کیتا حق اصل ہے تو اگر کوئی ماں نے لال جمعہ ہو بھی کہے اسی کیا اگر کوئی کہے حلفن کہے مر جائے گا مولوی یہ نہیں گل کہے گا کلپ لاغے اگلے دن مولوی کو گالاں کردہ ہے کو کچھ کردہ ہے میں کہا جنیاں مرضی گالاں کڈو اے نہ سمجھا جی سانو گالاں ہوں دیا نہیں میں جٹ مولویاں ایک کنڈاں دجی رل دی بھی نہیں بول دے رہے آؤ تو انہوں پتہ نا جٹانو کو بندہ نہ لبے گال کڈن واتے کٹیانو کڈی جاتے لیکن میرا مسئلہ گالاں دی اجازت نہیں نہ تھا تو گال کڈ کتنے شیری ہیں تیرے لب کے رقیب وہ گالیاں سن کے بھی بے مزہ نہ ہوا تو گالاں کڈ ایک گال دے وچ 10 قرآن دیا آیتاں نہ سناوا میرا نام پسروری نہیں
صاحب شیر پنجاب محمد یوسف پسروری صاحب نعرہ تکبیر میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم رکوع تو اٹھ کے کی پڑھنے ہیں؟ ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن مبارکن فی. آئیے مسلک اہل حدیث کی حقانیت تے غور کیجئے. ایک صحابی پیچھو آیا ہے کالی کالی نماز نان کے ملتا ہے. نبی علیہ السلام نے فرمایا سمی اللہ لمن حمیدہ. یہ دا صاف پھلے ہے سانس چڑھے ہے اندہ ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن مبارکن فی. میرے پیغمبر نے نماز او توانو کی ہویا ہے او تو بھائی او تواڈی ایسی آخری بات سن لو پھر مولانا نو ٹائم دئیے توجہ میرے وال. ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن مبارک. یہ صحابی نے کیا اچھی آواز تھوڑا جا نکل گیا سانس پھولیا سی. آپ نے نماز پڑھائی کون سی جنہیں کلمے کہے نے؟ وہ صحابی آندہ میں گھبرا گیا کہ میرے کو اونچی پڑے گئے نے اللہ رسول ڈانٹن گے. فرمایا کون سی جنہیں کلمے کہے نے؟ صحابی آندہ اللہ رسول میں کہے نے. فرمایا جدوں تو ایک کلمے کہہ رہا سیں ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن مبارکن فی. جدوں پڑھنا سے پیا میں اپنی آنکھاں نہ ویکھیا ہے آسمان تو تیاں تو اٹھے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے انہاں کلمیاں دا سواب لکھن آئے سن. 39 فرشتے اور آج بھی آؤندے جے پر آؤندے بھابیاں دی مسیتے نے ساڈے تو علاوہ دعا پڑھ دے کو نہیں. دوجے لوگ ادھر رکوع تو بھی سیدھے نہیں ہوندے ٹھا سجدے چ. اس رہی ہے نا بولو تو صحیح بلا مبالغہ. ساڈیاں مسیتاں تو علاوہ 39 فرشتے کو نہیں جے ہوندے کیونکہ دعا پڑھ دے ہی نہیں. تے کئی بندے رکوع تو سیدھے بھی نہیں ہوندے اتھوں ہی ڈائریکٹ سجدے چ ہوندے ڈائریکٹ ہی پھڑاؤ جو پڑھنا بول دے. بڑی کالی نماز پڑھ دے نے. ایک منو آندہ جی 39 فرشتے آندے ہو آؤندے نے. میں بالکل آؤندے نے. اے جی سانو بھی وکھاؤ کتھے آؤندے نے سانو بھی وکھاؤ. میں کیا کملیا میں فرشتے اتر دے اپنی آنکھاں نہ ویکھ بھی لواں مینوں فرشتے ویکھ کے بھی نہ یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے. کیونکہ میرے محبوب نے فرما دیتا ہے. پھر جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی. میں کہنا اس زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے پھر اس حدیث تے عمل کون کردا؟ اگر زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے ہاتھ سینے تے کون بندا؟ زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے پیرا نہ پیر ملان دیاں کندے نہ کندہ ملن دیاں 29 حدیثاں نے پھر انہاں حدیثاں تے عمل کون کردا؟ اگر زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے پھر ایک وتر والی حدیث تے عمل کون کردا؟ حنفی مر جے گا ایک وتر نہیں پڑے گا بول دے نہیں. اس طرح ہی ہے نا مر جائے گا. بلکہ فیض الباری بخاری دی شرح مولانا انور شاہ کاشمیری فرماندے نے میں 14 سال تک ایک وتر والی حدیث دا رد کردہ رہا میرے کو ایک وتر والی حدیث دا رد نہیں ہویا. اہل حدیث نو شرف حاصل ہے. اہل حدیث نبی دی حدیث دا رد نہیں کردہ بلکہ نبی دی حدیث دی حفاظت کردہ ہے. حدیث یاد کراندہ ہے لوکاں تک پہنچاندہ ہے سناندہ ہے. جتھے پیغمبر دی حدیث آ جائے کائنات چھڑی جا سکتی ہے محمد دی حدیث چھڑی جا سکتی نہیں. کیوں؟ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا. وآخر دعوانا ان الحمدللہ. ہے اے بھئی اے 2-3 رکے آئے نے وہ چندہ کٹھا کرنا تھا کہ چندہ کٹھا کرے کی ہویا نہیں کنا ہویا بھئی اے بھئی میرے مگر لگے نے ادھر جدوں دا میں آیا اتھے اندر بسترے جا کے منواندے 35 کٹھا ہویا تھا باقی کٹھا کرنا کنا 6 لاکھ منو یہ تھے رکھ لو. وہ لاکھ کہن دے نے بدر نصیر سیلفی تو 6 لاکھ کہن دے ہیں. اچھا 6 لاکھ اچھا میرا حصہ بھی آندے نے پانا ہے بھئی وہ جنہیں باقی رہ گئے نے
कोई आ 5-10 बंदे को 10-10 हज़ार वाले उठ पो तो यार थोड़ी मेहरबानी कोई है ने साथी कोई जेड़े मेरे कहन ते अल्लाह की रजा की खातर मैं एक दुआ करन लगा मुसाफर हाँ अल्लाह जेड़ा बंदा उठ के ऐलान करे ना कि बाकी पैसे मैं दे देना उन्होंने जन्नत च हज़रत उस्मान का गुआढ़ बना दे हुण पता लगता किनू हज़रत उस्मान का गुआढ़ चाहिए दूजे नंबर ते अल्लाह उन्होंने अब्दुर्रहमान बिन औफ का गुआढ़ बना दे और वेखो किड्डी वड्डी दुआ जो पैसे की चीज़ ने दुआ वेखो किड्डी वड्डी है तो मेरी दुआ कभी रब ने रद्द नहीं की नाले भी गल जी हाँ वो वजह जे साड़ी नहीं सुननी तो सुननी कि सू बोलते नहीं साडा ते दर भी एक ते घर भी एक बोलते नहीं तो इस वास्ते केड़ा साथी है जरा उठ के ऐलान करता है जरा अल्लाह की रजा की खातर को पूरे होश च है हाँ जी उठो हाँ जी हाँ जी 70,000 हाँ जी कौन थोड़ा ना की है अच्छा जी जफर साहब माशाअल्लाह केड़े हो के मजबूर आखिर हुण जिन्हें कहेंगा बाबा सुनाई जावांगा मैं हो के मजबूर आखिर तख्ते ते पाया है हुण जिन्हें होने ने मेरे ने क्यों इन्हां दे पूरे हो गए ने ना हुण हो के मजबूर बाकी भी अगर किसे देने ने दे सकते हो कोई मसला नहीं है फड़ो बाकी भी अगर किसे देने ने दे सकते हो के मजबूर आखिर तख्ते ते पाया उतार लवो कपड़े ए दे आख सुनाया किसे भी दिल अंदर रहम नहीं आया पाड़न पोशाक थाओ थाई फिर दे के गुसल गल विच कफनी चा पाई आ लै ओए वीरा तेरी इहो ही कमाई आ छड़ दिता तेनू अज भैणा ते पाई आ किसे भी साथ दिता नहीं फिर कह दियो बंदे आ तू अपनी औकात नू पहचान ले कबर वाली उस काली रात नू पहचान ले बंदे आ तू अपनी जिन्ना नल टुरदा सै तू हिक तन के अज कबरां नू ले चले तेनू जाजी बन के उठ जरा लाड़िया ए बरात नू पहचान ले ला के हुदार तेरा ए यार तेरे चले नी मिट्टी दियां बुक्कां तेरे मुंह ते मार चले नी तेरी ए औकात नू पहचान ले बंदे आ तू अपनी औकात नू पहचान ले तेरे पिछों औलाद तेरी पानिया ने फंडिया माल तेरे दियां फिर पैनिया ने वंडिया कफन दी चिट्टी जई सुगात नू पहचान ले ओए ये माल जिहड़ा ना इहनूं देन तो सोचिया ना करो पता है जे जो कफन भी लभना जे कि नहीं कदी के कफन नू जेब लाई है बोलो दे सही कदी लाई है पिया हाजीरां दा माल है कफन दे विच जेब ला के नाल पा दो कबर च काम आएगा जे किसी नूं पता लग जाए भी 5-10 लाख रुपया ना कफन च रखिया तो किसी ने कबर पुट के वो भी कढ़ लेना बोलते इस वास्ते इत्थे पैसे जड़े ना दे छड़िया करो हाफिज नईमुल हक साहब नूं अल्लाह सेहत वाली लंबी जिंदगी अता फरमाए उची कहो आमीन अल्लाह उन्होंने बुजुर्गों का साया जमात के उत्ते ता देर तक कायम दायम रख और मेरे भाई मौलाना बदर नसीर सल्फी साहब यदी जवानी च भी अल्लाह बरकत अता फरमाए बेचारा दिन रात एक कीती है इन्नी मत वज गई है इन्हूं पता ही नहीं मैं यूसुफ पसरूरी हाँ कि मौली मंजूर मौली मंजूर साहब मेरे अल्हम्दुलिल्लाह मोहसन ने मेरे रूहानी बाप ने मौलाना मंजूर साहब अल्लाह ताला उन्होंने सेहत वाली लंबी जिंदगी अता फरमाए
مولانا منظور ماما روز نہیں جمدیاں 100 یوسف پسروری ہوئے تو ایک مولی منظور نہیں بنتا ایک گل یاد رکھو اللہ تعالیٰ انہوں نے صحت و عافیت والی لمبی زندگی دے تو اس واسطے اللہ تھوڑا دینا قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ